ہن جس بندے نوں میں دعوت دین لگا، کوٹ لکھلانے توں تشریف لایا ہے، ناصر علی طیب صاحب دے مایہ ناز شاگرد جناب اعجاز احمد اعجازو صاحب، جناب اعجاز احمد اعجازو صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یقیناً جتھے سید امتیاز حسین حسنی صاحب ایہو جیہے شاعر پیدا کرے دھرتی، بہرحال عزیزاں ندیم صاحب ورگے، جناب شمشاد شاہ ورگے، اتھے ایہہ ہداں مارنیاں ہوئیاں۔ چلو کاشا ایہہ سن سنائی سی، کوشش کرنے آں جناب کہ اجازت ہے۔ رب دے راہ تے دیونا چاہنا ایں، رزق حلالی دے کے ویکھ۔ جازو سوجھلا ہوندا ویکھیں، بانگ بلالی دے کے ویکھ۔ جازو سوجھلا ہوندا ویکھیں، بانگ بلالی دے کے ویکھ۔ کہ واصف بھائی، توجہ چاہساں۔ جو گھڑیا ہے اوڑک بھج ونجنا ہے، ہے چون نظام خدائی دا۔ ہے چون نظام خدائی دا، کسے ویلے اعجازو وڈھ سکدا ہے جیہڑا مالک ہوندا ہے واہی دا۔ مہربانی۔ کسے ویلے اعجازو وڈھ سکدا ہے جیہڑا مالک ہوندا ہے واہی دا۔ او بھلا کون مقابلہ کر سکدا ہے خالق دی بے پرواہی دا؟ اللہ پاک دے امر نوں مننا پوندا ہے، میری طرفوں امر الہی دا۔ جیہڑا جازو گھر کشمیر دی سیندا، میں اس کشمیر نوں کے آکھاں؟ جیہڑا جازو گھر کشمیر دی سیندا، میں اس کشمیر نوں کے آکھاں؟ ہتھوں صبر تے حوصلے درد ودھیندن، سجناں دی دیر نوں کے آکھاں؟ اور تہانوں یاد کریندیاں رو پوندا ہے، تہاڈے صفدر ویر نوں کے آکھاں؟ جیہڑی غم توں بن تصویر گئی، میں اس تصویر نوں کے آکھاں؟ جیہڑی غم توں بن تصویر گئی، میں اس تصویر نوں کے آکھاں؟ اک مرثیہ جیہا جناب کہ غم دے حوالے نال۔ سعید صاحب ورگی طرز تاں ساڈے کول نہیں۔ دعا کریسو کہ اسی وی سُر والے بندے بن جان۔ میرے ہٹنے دو پردیسی۔ پاسے بھائی۔ میرے ہٹنے دو پردیسی، راہواں تے نین وچھائی کھلیاں، میرے ہٹنے دو پردیسی۔ عید جو آ گئی، دل نوں آسرے لائی کھلیاں، میرے ہٹنے دو پردیسی۔ ایہا وین کریندی بھینے، گیوں شوکت ویر نوں لینے، گیوں شوکت ویر نوں لینے۔ آ ویکھ رفاقت ویر گھڑولی چائی کھلیاں۔ آ ویکھ رفاقت ویر گھڑولی چائی کھلیاں، میرے ہٹنے دو پردیسی۔ جیویں رت نئی تہاڈے جاون دی، میری رت نہ بھارے چاون دی۔ جیویں رت نئی تہاڈے جاون دی، میری رت نہ بھارے چاون دی، میری رت نہ بھارے چاون دی۔ اسے بھار توں کمر نوائی کھلیاں، ہٹنے دو پردیسی، میرے ہٹنے دو پردیسی۔ واسع بھائی۔ مینوں واصف دے نہیں دھیراں، کیویں عید مناونی ویراں۔ مینوں واصف دے نہیں دھیراں، کیویں عید مناونی ویراں، کیویں عید مناونی ویراں۔ رو رو کے حال ونجائی کھلیاں، میرے ہٹنے دو پردیسی۔ آخری شعر۔ تہانوں صفدر یاد کریندا اے، ڈھائیں مار سخاوت روندا اے۔ تہانوں صفدر یاد کریندا اے، ڈھائیں مار سخاوت روندا اے۔ اے سیف توں خط لکھوائی کھلیاں، میرے ہٹنے دو پردیسی، میرے ہٹنے دو پردیسی۔ مہربانی۔